السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی الحمد للہ الحمد للہ الذی لم یزل علیما قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ او جتنے پیغمبر خدا نے بنائے، 1,00,000 کئی ہزاراں آئے۔ او جتنے پیغمبر خدا نے بنائے، 1,00,000 کئی ہزاراں آئے۔ وکھو وک جو سب نو فضائل عطائے، وکھو وک جو سب نو فضائل عطائے۔ جتنے مراتب سن کل نبی اندر، سارے تے سارے پائے مدنی پیغمبر۔ جتنے مراتب سن کل نبی اندر، سارے تے سارے پائے مدنی پیغمبر۔ جیویں سب تو پہلا مولا آدم نو بنایا، ایویں سب تو آخر محمد ہے آیا۔ جیویں سب تو پہلا مولا آدم نو بنایا، ایویں سب تو آخر محمد ہے آیا۔ جیویں قوم نو نے نبی نو ستایا، ایویں ہاتھی رتبہ
طائف اندر پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا اے مدنی نو مولا فلک تے بلایا اے پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا مدنی نو مولا فلک تے بلایا جتنے پیغمبر خدا نے بنائے 1 لاکھ تے کئی ہزاراں نے آئے ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑائی یکتائی شانشائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو اللہ پوری کائنات دا خالق مالک مشکل کشائے حاجت روائے بے نیاد بگڑیاں بنانے والا مشکلوں کو آسان کرنے والا اکیلا رب پوری کائنات دے نظام نو چلان والے بے شمار درود و سلام انگنت لا تعداد درختوں کے پتوں سے بھی زیادہ سید الاولین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ جس اللہ رب العالمین نے سنو اس گئے گزرے دور اندر اپنے پاک اور مقدس کردے اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دا موقع نصیب فرمائے میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی رحمت نال قبول و منظور فرمائے تو میں بغیر تمہید تو اپنی بات آغاز کرنا میرے ذمہ عنوان ہے درود شریف دی فضیلت دے بارے اور حمیت دے بارے میں چند منٹ دے اندر اپنی بات کو انشاءاللہ کمپلیٹ کرانگا اور تسا حباب دی توجہ دی ضرورت ہے انشاءاللہ مختصر انداز دے اندر انشاءاللہ بہت زیادہ گلہ سمجھا جاواں گا توجہ کرنا غور کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہو میرے ویروں مسلمانوں اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمائے مالک کائنات دا قرآن اعلان کر دے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطخا بدر الدجا شمس الزخا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دینے میرے سونے محبوبہ فرمایا جی جی رب کریم کو موے انہ کائنات دے لوگاں نے اعلان فرما دے وہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ دینے میرے سونے محبوبہ انہ کائنات دے لوگاں نے اعلان فرما دے وہ بے شک میں اللہ اپنے مصطفیٰ تے درود پڑھنا اے میرے ملائکہ بھی میرے مصطفیٰ تے درود پڑھ دینے اے ایمان والے ہو جدو توڑے سامنے وضحا دے مکڑے والے دا نام آوے واللیلیاں ظلفہ والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انہا آتوینا کل کوثر دے حوض والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح دی فتح والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے سبحان اللہ دے اسرا بعبدہ دی معراج والے دا نام آوے اے ایمان والے ہو تسی بھی میرے پیغمبر دے درود پڑھیا کرو تسی بھی میرے نبی دے درود پڑھیا کرو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا
علیہ وسلموا تسلیما۔ میں اللہ اپنے نبی تے درود پڑھنا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے۔ اے ٹہلا والے ہو جڑے میرے نبی تے ایمان لے کے آئے ہو، جڑے تورات تے ایمان لے کے آئے ہو، زبور تے ایمان لے کے آئے ہو، رب کریم دے قرآن تے ایمان لے کے آئے ہو، 1,24,000 پیغمبراں تے ایمان لے کے آئے ہو، تسی بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کرو۔ میرے نبی تے درود پڑھو گے اللہ دنیا بھی سونی بنا دیں گے، اللہ آخرت بھی سونی بنا دیں گے۔ کل قیامت دا دن ہوئے گا، میدان محشر دا دہاڑا ہوئے گا، پوری کائنات دے اندر جدو کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے۔ وہ روز قیامت دا دن ہوئے گا جدو کوئی پانی نہیں ہوئے گا، اللہ حوض کوثر دو نبی پاک دے تو جامع کوثر دا جام پلا دیں گے۔ میرے ویرو مسلمانوں میرے نبی تے درود پڑھو گے۔ نبی علیہ السلام فرماندے نے جدو بندہ قبر اندر جائے گا نا، قبر دے اندر کوئی ساتھی نظر نہیں آئے گا، میں اپنے بندے آواز تے صفات بن کے آ جاواں گا۔ آؤ میرے ویرو مسلمانوں یہ تے ہی بس نہیں ہے، میرے نبی نے فرمائے جدو کل قیامت والے دن ساریاں امتاں جمع ہو جان گیاں، صحابہ پوچھ دینے توڑیاں امتاں نو کیویں پہچانیا جائے گا؟ میرے نبی فرماتے نے اللہ اینا دے چہرے آتے لکھ دیں گے، فرمایا براتم من النار، اللہ کہیں گے میرے ملائکہ اینا دے چہرے آتے لکھ دے وہ اے جہنم دی آگ تو آزاد نے، اے او لوگ نے جڑے دن درود پڑھن والے، راتاں نو درود پڑھن والے، دکان تے بیٹھے درود پڑھن والے، مکان تے بیٹھے درود پڑھن والے، مزدوری کرتے ہیں درود پڑھن والے، کھیتی باڑی کرتے ہیں درود پڑھن والے، سفر کرتے ہیں درود پڑھن والے۔ اوے میرے ویرو مسلمانوں اے او لوگ نے جڑے فارغ وقت اندر میرے مصطفیٰ تے درود پڑھن والے، اللہ کہیں کہ میرے نوری ملائکہ انہاں نو جہنم دی آگ تو آزاد کر دے وہ۔ آؤ میرے ویرو مسلمانوں اس واسطے مالک کائنات نے قرآن اندر اعلان فرمائے، اللہ دے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے مصطفیٰ تے درود پڑھو گے اللہ آج جہان بھی سونا بنا دیں گے، اللہ اگلا جہان بھی سونا کر دیں گے۔ میرے نبی فرماتے نے جیڑا بندہ میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھدا، صحابہ نو کہن لگے نے اے بندہ میرے نال بخل رکھ دے، اے بندہ میرے نال بخیلی کر دے، جن دی زبان تے نام محمد آئے تے میرے تے درود نہیں پڑھدا، اے بندہ میرے نال بخل کر دے۔ تے اس واسطے میرے ویرو مسلمانوں آخری گلہ نے پریشان نہیں ہونا کری صاحب، میں انشاءاللہ اپنی بات میں اپنے ٹائم دے اندر کور کراں گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ویرو مسلمانوں میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے سیدنا امیر بدری انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ایک دن نبی پاک انج کر کے مسجد اندر آئے نے نا، انج کر کے ویکھے نبی پاک کے چہرے تے بڑیاں رونقاں نے، چہرہ مسکرا رہے ہیں۔ نبی علیہ السلام دے صحابہ پوچھے سونے ہو آج بڑے چہرے تے خوشی دے آثار نے، آج توڑا چہرہ بڑے کھلیا کھلیا نظر آ رہے ہیں۔ میرے نبی فرماتے نے میرے صحابہ میرے کول جبریل آئے، کہندہ جبریل آن کے کی آندہ سونے ہو توڑا رب کہندہ جیڑا توڑے تے ایک واری درود پڑے گا میں اللہ 10 سلامتیاں نازل کر دے آگا، میں اللہ 10 سلامتیاں نازل کر دیاں گا۔ درود دا مقام کیے، درود دی حمیت کیے، اللہ نے درود نو نماز اندر پائے۔ میرے ویرو مسلمانوں او نماز نہیں ہے جن دے اندر درود نہ پڑھیا جاوے، او دعا قابل قبول نہیں ہے جن دے اندر درود نہ پڑھیا جاوے، او اذان
قابل قبول نہیں ہے جن دے اندر میرے محمد دا نام نہ ہوئے۔ میرے ویرو مسلمانوں میں ایک گل انج سمجھایا کرنا نا، اللہ اکبر اللہ، کہ او آزان نہیں ہے جن دے چ میرے محمد دا نام نہیں ہے، آزان چ میرے محمد دا نام، نماز چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، وتر چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، اوے مشرق چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، شمال چ میرے محمد دا نام، جنوب چ میرے محمد دا نام، شہر چ میرے محمد دا نام، مکہ چ میرے محمد دا نام، مدینے چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، کوثر چ میرے محمد دا نام، سدرہ چ میرے محمد دا نام۔ او میرے ویرو مسلمانوں میں گل مکدی مکاواں، او تھا نہیں ہے جتے میرے محمد دا نام نہیں ہے، او تھا نہیں ہے جتے میرے مصطفیٰ دا نام نہیں ہے۔ تے ایک باری مل کے درود پڑھتے ہو، اللہم صلی علی محمد وعلی آل محمد، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے قرآن اندر واضح اعلان فرمائے، درودی حمیت اور فضیلت دا اندازہ اس بات تو ہو جانا چاہیے کہ اللہ خود کہندے نے کہ میں اپنے مصطفیٰ تے درود پڑھنا۔ آخری بات، وے پڑھ درود حضور اتے، وے پڑھ درود حضور اتے، وے پڑھ درود حضور اتے، پڑھیا درود ٹل جاندیاں بالاواں نے، کیوں رب آپ پڑھ دا اوندے ملک پڑھ دے، کیوں رب آپ پڑھ دا اوندے ملک پڑھ دے، نالے پڑھ دیاں خلقتاں ساریاں نے، رب آپ پڑھ دا نالے اوندے ملک پڑھ دے، نالے پڑھ دیاں خلقتاں ساریاں نے، اوے جیڑا کرے وظیفہ درود والا، اوے جیڑا کرے وظیفہ درود والا، رب پوریاں کردہ دلاں دیاں زاریاں نے، اوے پڑھ درود حضور اتے، رو پڑھ درود حضور اتے، ٹل جان مصیبتاں ساریاں نے، کیوں رب آپ پڑھ دا اوندے ملک پڑھ دے، نالے پڑھ دیاں خلقتاں ساریاں نے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ان باتاں تے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔